اور مودی وہ گاں دا موتر پین والا ہندو وہ سانو تڑیاں لاندا کردا. ہاں جی وہ گاں دا موتر پین والا اور خرک زدہ انہوں خرک پئی ہوئی. جس ملک کے جانا ہے بعد جو سپرے کر دیں بھائی انہوں خرک پئی ہوئی. حقیقت بات انہوں خرک پئی ہوئی. کدی چوہیاں جا کے جناب جھکی کھڑے کدی جناب چوہیاں جناب گاں دا موتر پی کے کیڑی انہوں شفا لبڑی. تسی مڑ کے مسیطہ نو پہ گئے ہو. مودی ارباں کو مندر بنوا لیا. یہ تاریخ نہیں ہویا کہ ارباں نے بت خانہ بنایا ہوا اپنے پیسوں کا. اتنی بڑی تبدیلی دنیا میں ہو رہی انج کدی بھی نہیں ہویا. ارباں نے جتنا بھی رہا عرب دلیر رہے لیکن انہیں مودی نے جا کے ارباں کو اپنا مندر انہوں نے پیسوں کا بنوا لیا. اور تسی دسو ہے مسلم حکمرانوں اور تسا مڑ کے مسیطہ نو پہ گئے ہو. مسیط دے سپیکر لا دیو اور ہندو کدھر جا رہا تھی تسی کدھر جا رہے ہو. پاکستان رسول اللہ دے نالین پاک نہ جڑی خاک لگی اُدی برکت نال بنیا. کسی دے پیو نے نہیں بنایا پاکستان. تے قائم بھی رسول اللہ دی ناموس واسطے ہی رہنا ہے پاکستان. مت سمجھو کہ ممتاز قادری نے تسی دہشت گرد قرار دیتا تے امت فیصلہ مان لوے گی. اسی اس فیصلے نو کوئی نہیں مندے. تسی الٹے بھی ہو جاؤ تے فیصلہ غلط ہے. اس واسطے کہ رسول اللہ نے اپنے 5 صحابہ نو فرمایا یہ 5 فیصلے حضور دین تے 6واں فیصلہ حضرت عمر دا ماں برائے عدالت جدی رب نے تائید کیتی قرآن نازل کر دیتا. میرے حبیب جڑا عمر نے کم کیتا رب نو بھی پسند ہے ایویں ہونا چاہیے. حضور دا نام آ جائے. توجہ 5 فیصلے ساڈے وکیلاں نے پیش کیتے ججاں نو. انہاں نو رسول اللہ دا بھی حیا کوئی نہیں. یہ ہن ساڈے بارے کہندے کہ نرم بات رکھو. نرم بات ایک طریقہ ہے حضور دی غلامی اختیار کرو. کہ حضرت سعد بن ربیع میدان احد وچ نبی علیہ الصلوۃ والسلام 2 دھیاں سن سعد بن ربیع دیاں. دنیا تو جاندے جاندے حضرت زید بن ثابت نو حضور نے فرمایا سعد بن ربیع دی خبر لے کے آؤ. حضرت زید بن ثابت کہندے میں گیا میدان احد وچ زخمیاں پے ہوئے سن. میں کیا ہوئے سعد آواز نہ دیتی. میں کہو مینوں رسول اللہ نے بھیجا سعد. پھر کہندے مینوں بڑی کمزور جی ایک طرف آواز آئی کہ میں سعد اے موجود ہاں. میں جدو قریب جا کے کیا میں کہ رسول اللہ نے تانوں سلام پیش کیتا ہے. انہاں وعلیکم سلام عرض کیتی. میری طرفوں بھی 10 بستہ سلام عرض کرنا تے صحابہ نو ایک میرا پیغام دے دینا کہ لا عذر لکم عند اللہ یخلص الی رسول اللہ ومنکم عین تطرف. اے میدان احد سعد بن ربیع نے دنیا تو جانے جانے پیغام دیتا. فرمایا صحابہ نو اے جا کے پیغام دے دینا کہ ایک صحابی بھی زندہ ہویا تے کوئی کافر رسول اللہ تک پہنچ گیا تو قیامت والے دن اللہ اس ایک دی بھی عذر قبول نہیں کرے گا. اللہ تعالیٰ فرمائے گا تو کیوں نے قربان ہویا, تو کیوں زندہ رہا, تیرے ہوندے رسول اللہ کو تکلیف ہو گئی. اے سعد بن ربیع نے پیغام دیتا دنیا تو جاندیا جاندیا. بعد آپ دیاں 2 بیٹیاں سن. جی پترانے دا نام کوئی نہیں لیندا. میدان احد اج کتنی تاریخ گزر گئی. ایک دن حضرت عمر گئے صدیق اکبر نو ملن کے سینے ہوتے ایک چھوٹی جی بچی نو بٹھا کے کھلا رہے. حضرت عمر کہنے لگے کون ہے جیڑا صدیق دے سینے تے بچی کھیڑ رہی. آپ نے فرمایا اوے عمر یہ اس دی دھی وی جڑے تیرے نالوں بھی چنگا سی تے میرے نالوں بھی چنگا سی. اللہ اکبر. حالانکہ افضل تے صدیق اکبر ہیں لیکن صدیق اکبر یہ گل کی تھی. فرمایا دنیا تو جاندے جاندے بھی وہ ناموس رسالت دی گل کر گئے حضرت سعد بن ربیع. اج اسی زندہ ہوندے ہیں ایڈے جناب پوری پاکستان ہوندے ہیں. ممتاز قادری دہشت گرد کیسے ہے؟ یہ ایک نظریہ ہے, شخصیت نہیں ہے ممتاز قادری. ممتاز قادری یہ مت کوئی سمجھے کہ ہم اس کے ساتھ کھڑے. ہم اس لیے اس کے ساتھ کھڑے ہیں کہ پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری غازی علم الدین دا جنازہ آیا 6 لاکھ بندے نے شرکت کی تھی. بڈھے شاہ جی اگے ترخان دا پتر لوگ لے گئے شاہ جی کی زیارت کرو. آپ نے فرمایا چہرے تو کپڑا نہیں ہٹانا. آپ پیروں تو کپڑا ہٹا کے پیر سید جماعت علی شاہ صاحب غازی علم الدین دے پیروں تے جھک گئے, چومیا. لوگاں دیاں چیخاں نکل گئیاں. فرمایا سید ہو کے ترخان دے پتر دے پیر چومے. تے پیر صاحب نے جواب کی دیتا. فرمایا جلیو میں علم الدین دے پیر تاں چومے انہیں میرے نانے دی عزت دے پیرا دے دیتا. تسی کی سمجھتے ہو ممتاز قادری نے ایسے لگے ہوئے ہیں کسی نے ایویں درد پیٹ چ پیندا ہے. ویخ کی بھی قرآن نہیں سی پڑھے ہوا علم الدین.
تے ایسی بھی ترخان دا پتر تے عمر بھی 17 سال تے بڈھے شاہ جی نے پیر کیوں چم دیتے کسی تے ڈیڈے چاہویں درد تو تے میں دین نو کی دیتا ہے جیباں بھر کے دین دے نہ ہوتے دین دی گل کرنی ہو رہے تے ہووے ترخان دا پتر تے جا کے دکان تے چڑھ کے وڈ دے وے پھر خنجر دھوندیا پھر خیال آوے کدھر زندہ نہ ہوئے پھر چلا جائے تے 12 پاؤنڈ وزن اور ود جائے انگریزاں نے جدو سزائے موت سنائی تے اس ویلے 128 پاؤنڈ وزن سی علم الدین دا تے جدو پھانسی دین لگی تے 140 پاؤنڈ ہو گیا میں اقبال کو پوچھا میں کہا اقبال ایک ہی ہویا اقبال کہنے لگا دل سے عشقیو توانا می شود خاک ہمدوش سریا می شود اقبال کہندا انسان دلیر ہی اس ویلے ہوندا جس ویلے سینے محبت رسول ہوئے اور مومن از عشق است اقبال بولیا کہنے لگا وزن کیویں نہ بدلا مومن از عشق است و عشق از مومن است عشق را ناممکن ما ممکن است عقل صفاق است تو صفاق تر پاک تر چالاک تر بے باک تر اگر موکم از اساس چون و چند عشق اریاں از لباس چون و چند اقبال کہندا جتھے عشق اتھے مومن جتھے مومن اتھے عشق دنیا جنوں ناممکن سمجھے کہ سزائے موت والے دا وزن کیویں ود گیا تے گردے فیل ہو جاندے دنیا جنوں ناممکن سمجھے کہ جنوں سزائے موت ہوئی ہوے تے وزن کیویں ودیا اقبال کہندا حضور دا عاشق کر کے وکھاندا انج ہوندا کنج نہیں ہوندا انج ہوندا